فرمائنے پہلی شہادت قیس بن مسہر دی تھئیے والکل غلامی جند قربان کر لی تھئیے او ویلہائے جد علی اکبر سیدی واری آئیے مسلمانو پتر بھامے کالے ہوئن پیو ماد نسڑے کتے چندرے وجدہ پتر مٹھے محمد دی شکل ہو سے او علی اکبری پیارا ہو سے یا گنا ہو سے فرمائنے جائے میرے سارے غلام اپنی قربانی پیش کر چکے تے واری یہ حضرت علی اکبر سیدی قبلہ میں کچھ ایک سر دیر دا حکم تھے لیکن میں کمیاں والی قریشہ اٹھا میں حاضری دے ملی ہے کہ اگر تمہارا دل ہوئے تو توجہ نہ سنو تو سبحان اللہ کرو تو علی اکبر سیدی شہادت سرے پڑھو جیسے سبحان اللہ انشاءاللہ درود و سلام دے والکام ہو سے حضور دے رنگے ہوئے میں عرض بیٹھا کریں گا جو یارو آپا کو پیارے ہو در پتر آپا ہی انہیں کو سگرے دوں آپا سگرے دوں تے اکھی تھرے دوں لیکن جنہ حسین سگرہ یہاں بل صرف سینے نہ لایا مٹھے محمد دین تے قربان کر دکھایا فرمائنے جیرے بلے علی اکبر سہی مٹھے بابے کمو کل گھنر کتے ہیں آپ فرمائنے پتر علی اکبر کی میں آئیو میں کنے آج مٹھا بابا جیرے حضرت ہور قربان تھی گے اور محمد سے قربان تھی گے سہی جب میں کمو کل جو میں بھی میدان ویسا یہ چن دی جوانی تیرے نانے دے دین تے کھلے سا آپ جہاں چھوٹ اچھے فرمائنے میرا پتر علی اکبر تو تا میرے نانے محمد دی شکالئی اور جب میں کو نانے دی یاد ستے دیئے آپ جو تائیں اکبر دے چہرے دے دیئے نانے دی موج لہوے دیئے آج مٹھا بابا میرے نانے محمد سہی جنگ احد دے وچ دند مبارک شہید کرایا جب خون بڑھا میری دادی اٹھوایا آج جے میری دادی کوئی نہیں میری بوا زینب تو موجود ہے صحیح کرم کرو میں کو موقل جو آپ فرمائنے میرا پترا تے کو پالنا لی بھی بوا زینب سنبھالنا لی بھی بوا زینب پانچ بی بی کنو موقل پھیمنا مسلمانو جد علی اکبر سیویں دینا یارو کتنی چنگا دور جد بوا کنے میں دے بوا نہ سدے دے اممہ کرتے علیہ سبحان اللہ فرمائنے جڑے ویلے آپ بی بی زینب نے علی اکبر سید تے پوچھس مٹھا پترا کی میں آئو اما اجازت مگنا اجازت جو تے میدان ویسا بی بی آکے میرا پتر علی اکبرا تیرے سانگے کا آن محمد کوہی بیٹھیاں اپنی جھولی میں بچائی بیٹھیاں اور تو بھی موکل مگ دی آج اممہ کہ آج موکل نہ دے سو کل نانے محمد کنے کی میں ویسا اممہ اب علی کو کیا موڑی کھیسا منت لاؤ میں کو پاکے کنو نہ شرماؤ آج یہ میرا بچہ اجازت بے شک دے دیا لیکن ایک عرض کرے دیا میرا بچہ ہر اممہ جنا پتر جانے دیئے اندے گھوٹ بڑا مڈمی دا رکھے دیئے میں تاکہ ہم مدینے ویسا اپنے علی اکبر کو اٹھائی گھوٹ بڑے سا لکھ لکھ خوشاں بڑے سا میرا پترا چلو موقع نہیں ملیا
میں باقی دئیے فرمائنے میرا پتر علی اکبر آج آخری واری آپ بیٹے سینے نال سینہ نلا چا اپنے پراجوی بھاگل پاچا میرا پترہ تائیں بجنے تے والنا کہنی میرا بچہ اپنے پتر دا سینہ والنا کہنی مسلمانوں میں قربان تھی ماں پتر بیمار ہوئے نیند روڈ میں دی اپنے دیتے امانی جن آخری ویلاؤ سے میرے مدنی قدیم درنگے ہوئے جب حضرت حسین کریم بچے کو بھاکل پہنن سینے نل سینہ ٹکار مدھے تے بوسا دے دن والاسمان دے روح کرے دن میرا ربا جتنی میری زندگی دی کمائیے ای حاج تیرے نبی دے دین تے ڈھول تے دی سبحان اللہ مسلمانوں جنہیں ویلے علی اکبر سہی آپ کے ابے کنو مکلے دینا کل سجنے کنو مکلا بھیرا بیمار زین العابدین کنے میں دینا مسلمانوں حضرت زین العابدین اٹھن دا ارادہ کرنا بخار اٹھن نہ دینا علی اکبر اٹھوں رکے دا میں آپ میرے اوسان دیکھو بھاکل پیسان جتنی کون موکل دیسے میدان نویسان مسلمانوں جب دو پھرا میں بھاکل پئیے اندازہ کرو جنہیں پھرا میں دا پاس پیار ہوئے ایک بیمار ہوئے دوجہ جنگ کتے پیار ہوئے ربا قیامت تکروا میں فرمائنے جدنو پھرا میں بھاکل پئیے ربا آسمان دی تاقیل آئیے اللہ فرمائے فرشتو دیکھو بے بھیرا میں دے پیار کو کی میں بھاکل پئی پہ یار اپنے یار واہ واہ بہت اچھے مسلمانوں جدالی اکبر جمان سارے سجنے کنو مکلے دن سواری تے چڑھ دے چند قدم تک وے دن پاک بی بی سکینہ جڑی نکلی پھیڑے علی اکبر دی ٹردی سواری کا واگا چپک یہ آپ فرمائنے میری پھین ہوڑتانی سارے سجن میں دیری ہے جتنیاں قربان کریں دیری ہے تو خاموش ہمیں میں کو کیوں پیچھلے دی میدان گنجر کنو کیوں پی رکے دی آدھے میں جاویرہ رواج مدینے والے پھیری دا اور جب پھیری پھیرا میں کو گھوٹ بڑے گن جب سواری تے ملے گن والواگان پہ گن پہلے گھوٹ کنو انام وصول کرے گن تے کام کر دے گن میرا ویرا ایک کربلا ہے ایک رب مدینہ کھوٹ بڑا رہا میری پردے سے پھیڑ سگرا ویرا ویہا او وینا مسول فرما ویہا میرا ویرا یاد کر جدن پدیا ہمیں اپنی بھین کو بھاکل پئی کھڑا ہمیں اکھاوی رونا میری بھین رب کرم کرے سے میں واپس ہو ساں تیری خبر کٹے ساں تے پرلے کھینگتے وے ساں میرا ویرا بھین کا انتظار کرے دی بیٹھیوں سے صحیح رستے میں دیدہ لے دی بیٹھیوں سے صحیح جٹا من مدینے میں ساں پوچھن میں کنو اڑی بھیڑ سکینہ اپنے پیر علی اکبر گھوٹ بنا اپنے پھرا کو گھوٹ
सवारी ते बिलाया भी ओ सोना फिरा केड़ा इनाम रसाया भी सही मिन्नत लई वंजो मैं को भेंडा सुरखरुत बनाई वंजो आप गर्दन झुके देना चांद कतरे बीबी दे दामन ते गिरे देना बीबी अजे वीरा भेड़ी दे सामे कनी हुई मेरा वीरा भेड़ी दे दिल बड़ नाजुक होंदे न ओ भेड़ी वीरा में दा रोमन करनी सरे जा सही मरुमा मरनी आई मैं तैना मसूल फरमा मारैया आ फरमाने भेड़ आज मैं नहीं होई ना में हिंदू ते तसल्ला रखा है ओ इनाम घिना जाऊं मीदा कियामत वाले दिहाड़े दिल विच रखा है मेरी भेड़ सकीना तेरा इनामी आवे भेड़ करने सिर सुगदा ओ भी यादे ओ जदा शरदा मैदान हो से कट्ठा सारा जहान हो से भेड़ी नहीं नाम रसमान अल्लाह अली अकबर जवान हो से मुसलमानों जिस अली अकबर सी सारे सजने को मुकलाए नहीं जदा घोड़ा रवाना कितने मैदान में अली अकबर दे मेरी रफ्तार थोड़ी है पर मैंने घोड़ा छोड़े एनु घोड़ा तुझे एनु इमाम हुसैन तुझे मेरी रफ्तार वधिए इमाम दी रफ्तार वधिए जदा आवाज सुनिए लहरिया घोड़े कनो कदम चुमे मिठा बाबा क्यों पिछू में दो सैया खड़ वंजो सब्र कराना ले दाई मामा रोक वंजो मेरे पिछू क्यों पे दो पर मैंने मेरा पतला काश के तेरा भी कोई अली अकबर हो तेरा भी जवान पुत्र हो गया बल मैदान वंजे बल तय कनु पूछा मुसलमानों जदा अली अकबर सी मैदान च कदम टिकाइए पूरे मैदान च हलचल मच गई सारा जहान खड़ा दे मियां आज सारा जहान एक पासे अली अकबर जवान एक पासे मुसलमानों हजरत अली अकबर सी जेड़े वेले तलवार चले दे हन जेड़े पास रुख करे दे हन दुश्मने को गाजर मूली वांगे कोहे दे हन त्रै बारी चक्कर चढ़ाइए त्रै बारी दुश्मने दी गर्दन उड़ दी गई है 200 दुश्मन दी गर्दन उड़ाइए वल वापसी अब्बे हुसैन कने थई आदा पे मिठा बाबा एक घुट पानी दा पिला छोड़ो सारा मैदान कल है अली अकबर दे ने खेला छोड़ो मुसलमानों अंदाजा करो बच्चे पुत दे निखरन दा वेला होवे अब्बे कनु पानी मंगे पानी ना होवे अब्बे दे दिल में क्या गुजरती हो से मुसलमानों बीमार हो गए जवाब मिल वने वालिद लाचार हो गए अते जिंदगी थोड़ो नसीह डॉक्टरे इंदी हर खाए पूरी करा वयल जन अल्लाह दे दा मेहमान हो गए अब्बे को पानी मंगे पानी ना होवे अब्बे दे दिल नाल क्या गुजरदी हो से आप फरमाए मेरा पुत्र अली अकबर पर मैंने जदा मैं नजर उठाइए सिद्धी दी मिठे मोहम्मद के चेहरे हजूर सिया पे कोसदा प्याला चई खड़े ना दूजे पासों अली सही प्याला चई खड़े ना तीजे पासों बीबी ज़हरा सैन प्याला चई खड़े ना पर मैंने पुत्र अली अकबर ते
اکبر جٹھے نظارہ ونجن پہ میدان قدم پہ حضرت ٹرن پہ ونجن پہ حسین ہاتھ پکڑے فرمائنے یارا روک دس وہ میرے لہجہ دا مہمانا لہجہ کھاڑتا سی گال سانوے علی اکبرہ آج پانی کنوی حسین کنے پر سخی دا جایا سخی حسین خالی دا منجا علی اکبرہ جڑا بچپانے میں کترے ہے ستے دی ہے ذات نام محمد دی میں کو زبان چسویں دی ہے میری دل ٹھرویں دی ہے میرا بچہ آج پانی تا کہنی اپنے بھی زبان چوس گئے مسلمانوں پر میں نے پترا آج میری زبان بھی چوپڑی پڑی ون حقیقی کو سرور تھی ون مسلمانوں جڈالی اکبر سی اپنے پاپے بھی زبان چوسے دل مخدوم ولایت روتے وغالی دن کھڑے آدن آس پیاس دا آپ نچویم ریت تتیدہ مرہم چویم چھتری تھوپ والی تان راہی کے چھتیوں سے دل نہ کر ارمان جو دل پر دروہ کی تو سے روحی ریگستان اوہ راول رول دیو سے مسلمانوں یہ ویلے علی اکبر سیندی میدان چواب سی تھئیے میدان دے وچ آواز آئیے فوج تو میں رب الکعبہ کعبے دے رب دی قسمی میں کامیاب تھی گیا جیڑا کچھ منگدا ہم میں فتح یاب تھی مسلمانوں تاریخ پڑھتے دیکھو تاریخ والے لکھ دینا فرمائنے جڑے ویلے علی اکبر میدان دے وچ تلوار چلے دا حضرت حسین خیمے کنو لکھتے اپنے بچے دے چھاتی پہ دا اپنے پتر دی طاقت جوہر کھڑا تکے دا پر رنگ چہرے دا کہیں میں سرخ بنوے دا کہیں میں زرد تھی ویندہ پر میں نے جے تاری پتر جیندہ رنگ کہیں رنگے وچ تبدیل تھیندہ جڑا بچے دی شہادت تھئیے آپ دے چہرے گلاب علی رنگن وٹھئیے پچھانا لے پچھے قبلہ جے تاری پتر زندہ چہرے دے رنگ بدل دے ہن جڑا شہادت تھئیے ہون پہاڑے چہرے گلاب علی رنگن کیوں بٹھئیے فرمائنے وے اساں کچھ سوچے تو ہاں کچھ سمجھے وے تو ہاں سمجھے وے سیدھا پتر پیا گوہی دے میں ہی فکر چھم دیکھا قبول تھی دے یا واپس ولی دے اور رب دی بے نیازی دے دیدہ میں لئی کھڑا ہم اسماعیل نبی والا قصہ میں پگئی کھڑا ہم اور جی میں اسماعیل علیہ السلام دے بدلے تھے خود واپس ولیا لکھ شکری میرے بچے دے بدلے نہیں تھے میرا پتر واپس نہیں ولیا میرا اصل مال چلیا تے ماہی نال ونگلی مسلمانوں جڑے ویلے علی اکبر سیدھی شہادت ہے حضور دے رنگے ہوئے دل پھٹ دے جائیں ویلے پڑھ دوں یا سنے دوں اولاد لے بیٹھو کنڈا لگ پوے بچے کو وہ ہوئی درد اپنے دا دل کرے دے اگر کوئی تکلیف ہوئے ابا نیر بیٹھا رہے دے لیکن جٹا ظالم برچی ماریے حضرت حسین دے بچڑے کو پھال نہیں کٹھے دا آپ ابا حسین کٹھے سے جٹا علی اکبر سے گھوڑے کنو
تلے آمن پن وال خیمے نے منہ کیتے نے ساتھ مارے نے یا بتاؤ ادرکنی میٹھا بابا ہن منت لوہا اپنے پتر دی مدد کیتے خود لانگ دے آوہا مسلمانوں شاعر جڑائیں پڑھے وال نقشہ چھکے سے وال اپنی بودی میں چالیں دے ادھے جڑ اکبر سجیا بابا اور ٹول پیا پتر علی دا ہائی قدم قدم تے الحمد پڑھدا یارو مظہر ذات جلی دا تو صبر چا کر میرا صابر بچڑا تے میں چھکڑا پھل برچھی دا او اللہ اکبر قربان کرا بچ کوے دین نبی دا مسلمانوں میرے ویلے علی اکبر سی گھوڑے کنو تلے آئیں حسین ون سنبھالے پھل کو ہاتھ لاتے نے علی اکبر سی کو فرمائنے علی اکبرہ یا رب کو کلا چھوٹ پیا بیندی گال سنوے علی اکبرہ جڑا بھی کوئی عاشق خنجر چھلے دا تیرا ابا کی بند کرے دا میرا بچہ آپ آنکھیاں آپ نوٹی میں تیرے آنکھی بند نہ کر سکسا آدھے بابا اے حکم میں کہنا منے سا وہ کیوں کہنا منے سے آکھے جڑا دشمن میں کو برچھی ماریے آکھے پھال نہ کٹھو دیکھو آج صابر حسین کی میں صبر کریں دے جوان پتر دی کی میں برچھی کٹھیں دے میرا بابا آج دیکھن چاہدا او صابرین دا امام کی میں صبر کریں دے مسلمانوں تاریخ ابن اساکر دے بچے فرمائیں جڑے ویلے حسین کریم خیمے کنو ٹریے ہن آپ دی داڑھی بھی کالی ہے زلفاں بھی کالیا ہن جدالی اکبر دی لاش لگن داڑھی بھی چٹی ہے زلفاں بھی چٹیا ہن مسلمانوں علی اکبر دی برچھی چھکن پن علی اکبر دے آمان لکھوں نہیں برچھی کو ہاتھ لامان لکھوں نہیں فرمائیں پترا تیرا ابا حسین آیا کھڑا آدھے سیاں میرے ابے دیا زلفاں بھی کالیا ہم میرے ابے دی داڑھی بھی کالی ہے آمان اللہ تیرا زلفاں بھی چچا تیری داڑھی بھی چٹی آپ سینے نلاتے فرمانے پتر علی اکبرہ او چہرے ابے جوان پتر کو ہوئے در وہ یارا نیگر کٹا رہے ویدن کوٹھے پہ تاکے آوے دن مسلمانوں جڈالی اکبر سینی لاش چاہیے وان خیمے وچ رکھوئیے والمدینہ دے منہ کرتے فرمائنے میرا نانا محمدہ دیکھا اپنا بچہ بھولی کھڑا نازی حیات میرا نانا جتنی حسین دی زندگی دی کمائیے ساری دی ساری تیرے نام تے میں لٹوئیے خدا دی قسم جینے پاکے دا امتحان نہ تھی دا آج تیرے میرے گھر وچ کلمہ مہمان نہ تھی دا اے انہیں دی مہربانی تھئیے ساری پارٹی لکھے رب دے جو لئیے آج خدای کلمہ پڑھتی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم درنگے ہوئے اے پروگرام دی وجہ کروں گلے دوتے بھی کچھ اثر ہو دے جرا ٹائم لکھا ہانے اور ٹائم بھی مکمل دیئے کہ میں کو حکم نہیں تھا جو صحیح تمام جماعت بڑی مہربانی کریں دیں ماشاءاللہ سونی مسجد بڑی کھڑیے کہ مزید ہونے کو اکھے سو جو مہربانی کرے سن اللہ دے گھر واسطے اپنا حصہ کا ملے سے
ہن آکھن دا میرے ذمہ ہے تے کچھ کرم تمہارے ذمہ ہے ہن مہربانی کرو چچا جے اگر اٹھی پو